میں تو یہ ساری گلاں سن کے ہوں تو میں بہت ہی پریشان ہو جانا. ہوں ایک میں کہنا بھی یا اللہ ساڑھے ہوندے ہی سارے کام ہونے سر. کوئی تو بندہ بریک لاندا بھائی, بریک کیوں جی, کوئی تو بندہ رکدا بھائی نہیں, بس بھائی بڑی ہو گئی, بس بھائی بڑی ہو گئی, بس بھائی بڑی ہو گئی. تسی ختم نبوت تو ڈاکے مارنے شروع کیتے, ممتاز نو پھانسی دینے تو شروع کیتا, او تے گئے جدھر جانا سی. تو پتہ نہیں تیرے نال کی ہونا ہے, تو ایڈا وڈا ظلم کر کے تے تو پھر اج کہندا پیا جنا سکھاں نال انج ہو جانا ہے. پھر تو نال اے تشبیہ دینا مدینہ پاک دے نال. تینوں پتہ ہے کہ گل کی ہے, جتھے صحابہ لیٹے نا انہاں شہر جڑے انہاں شہراں وچ جڑے صحابہ دیاں اٹھنیاں پیشاب کیتا ہے نا, کوئی دوسرا شہر مدینہ پاک تے اے تے بزرگاں دی سارے علیحدہ نا, کوئی کافر دا شہر ہوئے تے کافر اتھے لیٹیا ہوئے, کافراں دے شہر تے انہاں چ وڈا تو وڈا لیٹے ہویا سیاستدان تے انہاں دا جو مرضی ہوئے, او صحابہ دی اٹھنیاں تے پیشاب برابر ہو نہیں ہو سکدا شہر. خاک طیبہ از دو عالم خوش ترس. ایک کم از کم مصور پاکستان کو پوچھ لینا سی مدینہ پاک دی قدر و قیمت کے بھی. اقبال پتہ ہے کتھے جا کے گل کی تھی, کہنا خاک طیبہ از دو عالم خوش ترس, اے خن کے شہرے کے آنجا دل پرست. اقبال کہندا مدینہ پاک دی جڑی مٹی ہے نا, خاک طیبہ از دو عالم خوش ترس. اقبال کہندا دوویں جہان ایک طرف رکھ دیو تے مدینہ پاک دی مٹی پھر بھی افضل اور اعلی. خاک طیبہ از دو عالم خوش ترس. انہاں تے تو شہراں نال جناب تو کہندا جیسے مدینہ پاک ہمارا, کیڑی نسبت نال تو گل کیتی؟ تینوں پوچھن والا کوئی نہیں, تو اتنا بے لگام ہو گیا. اپنی زبان نو لگام دے. ہاں تو حکومت کر جڑی تو کرنی ہے. کدی تو کہنا ریاست مدینہ, کیڑی ایتھے ریاست مدینہ والی گل ہے, سانو دس تے صحیح نا, ایک گل دس جڑی ایتھے ریاست مدینہ والی. مڑ تو اے زبان تے مسلمان ہزار بار بشویم دہن سے مشک و گلاب, ہنوز نامے تو گفتن کمال بے ادبی. ہزار باری مشک و گلاب نال بندہ منہ دھوے تو پھر بھی حضور دا نام لینا. مولانا روم فرما دین حد درجے دی بے ادبی ہے, ساڑیاں زباناں اس قابل ہی کوئی نہیں ہو نالم. تے تو مڑ دو نا تشبیہ دینا موڑ جی ریاست مدینہ. ریاست کیڑی ریاست مدینہ ہے؟ دساں تو ذرا مینوں ایک ریاست مدینہ, کیڑی ریاست مدینہ؟ ایک 10 13 مہینے کیڑی ریاست مدینہ دی ایک گل اتنے ہوئی ہے. اے دوویں لفظاں تو باز آ جا. اے میں تینوں اج برکت رات دی میں تینوں یہ گل کر رہا کہ کسے غیر دا کوئی اتنے ہو رہا مرے یا دی اتنے مڑی ہوئے, سانو یہ نال کوئی غرض کوئی نہیں. رسول اللہ دے شہر نہ تشبیہ دینا بند کر دے. ہاں جی, تو اتنا بے لگام ہو گیا. تو کی سمجھنا تیری طاقت کوئی مرعوب ہو جانا ہے اسی؟ نہ اسی کسے کو بھی مرعوب کوئی نہیں. ہاں ہاں, یہ کیڑیاں باتاں تھلے کھڑاؤندے ہی کوئی نہیں. خاک پنجاب از دمیو زندہ گشت. تسی رنجیت سنگھ دا مجسمہ بنا کے وہ تھلے لکھیا ہے شیر پنجاب ہے. یعنی رنجیت سنگھ تہاڈیاں دیاں چک کے لے جاندا رہا. سنہری مسجد جو نے گھوڑے بدے رکھے, بادشاہی مسجد رنجیت سنگھ نے گھوڑے بدی رکھے. اسلام دی انہیں جناب ہر چیز دے مذاق اڑایا, اور شرف النساء دی قبر کھود کے انہیں تو جناب قرآن تے تلوار کڈی, اور او دے تھلے تو لکھیا شیر پنجاب. تسی لکھایا او دا مجسمہ بنا کے شیر پنجاب رنجیت سنگھ یا داتا علی حجویری یا حضرت میاں امیر قادری, کیوں جی, یا شہاب الدین محمد غوری. تسی کیڑے پاسے پاکستانی قوم نو لے جانا چاہتے؟ آج بھی جناب مولوی اے دی تقریراں کرن گے, انہاں نو یہ سمجھ ہی کوئی نہیں دنیا کدھر جا رہی, اور اسی تقریراں کیوں جیاں کر رہے ہیں. نہ کدی اخبار کوئی پڑھے, نہ کدی مطالعہ کیتا, نہ تاریخ کوئی پڑھی. تے بس لینا جناب وہ نعت خان 20 قسم دے کپڑے پا کے آ گئے, تے انہاں جناب وہی جناب رنگ ڈھنگ پا کے تے جناب سج گئے گلیاں بازار. گلیاں میں لائٹاں لا دیو تے بازاراں وچ لا دیو تخت تے انہاں نو بٹھاؤ جڑے رنجیت سنگھ نو شیر پنجاب لکھ. انہاں نو لایا ہی اس پاسے نا. رنجیت سنگھ کیڑی گل دا شیر پنجاب ہے؟ اور اقبال کو تو پوچھنا سی رنجیت سنگھ کیتا کیوے. کیوں جی, رنجیت سنگھ نے کیتا کیوے؟ اقبال کہندا گورنر عبد الصمد دی دھی شرف النساء سامنے قرآن کھول کے پڑھتی سی, نال تلوار رکھتی سی.
تے جدو مرن دے ویلا آیا تے اپنی ماں نو کیا میری قرآن تے تلوار قبر وچ رکھ دینا، پھل نہیں پانے میری قبر تے، اے تلوار تے قرآن میری قبر تے رکھ کے میری قبر بند کر دینی۔ اقبال کہدا انہیں ماں نے پوچھا کیوں؟ انہوں نے کہا این تو قوت حافظ یک دیگرن اور کائنات زندگی را محورن، مومنہ باتے قرآن بس است اور تربت مارا ہمی سامان بس است، خالصہ شمشیر و قرآن را ببرد اندراں کشور مسلمانی بمرد۔ اے رنجیت سنگھ ہوئے جنہیں تہاڈی دھی دی قبر کھول کے قرآن تے جناب شمشیر چکی۔ اقبال کہندا جس دن مسلمانوں دی دھی دی قبر کھول کے اے رنجیت سنگھ کانے نے اینے جدو جناب قبر کھودی تے قرآن تے تلوار چک کے لے گیا، اقبال کہندا او دن مسلمان سارے مر گئے سن، یا اپنی دھی دی قبر دی حفاظت بھی نہیں کر سکے سن۔ کیڑے پاسے تسی قوم نو لے جانا چاہندے ہو؟ پوری تاریخ اسلام 1400 سال تسی پورے اسلام نو پہ گئے ہو تسی، انج نہیں ہونا، بالکل انج نہیں ہونا۔ اپنیاں کرو حکومتاں تے رسول اللہ دے مبارک شہر دا نا استعمال کرنا بند کر دے۔ ہاں ایدی کی نسبت ہے جناب، خاک طیبہ از دو عالم خوشتر است۔ میں کہا اقبال کیوں اے گل اتنی وڈی تم کیوں کی تھی؟ خاک طیبہ، ہاں جی خاک طیبہ از دو عالم خوشتر است۔ میں کہا اقبال کیوں گل کی تھی؟ کہنے لگا اے خون کے شہر کے آنجا دل برست، کہنا تو انہوں پتہ نہیں اس شہر رسول اللہ جلوہ گر ہے، شہر حضور جلوہ گر ہے، کیوں جی گلہ کرنا۔ مزید ویڈیوز اور اپڈیٹس کے لیے یوٹیوب پر علامہ خادم حسین رضوی آفیشیل چینل سبسکرائب کریں اور بیل آئیکن پر بھی کلک کریں۔